سنیں گے عرض ہے کہ جڑا اصولاں تے کٹ جاوے چتانا وانگی ڈٹ جاوے جڑا اصولاں تے کٹ جاوے چتانا وانگی ڈٹ جاوے مجالے رات ہٹ جاوے حسین و پیر حسین آدم جڑا اصولاں تے کٹ جاوے حسن داویر حسین شد میرے دل دا چین شد جو سونے دا نواسا ہے جو سونے دا نواسا ہے وفاواں دا خلاصہ ہے جو سونے دا نواسا ہے وفاواں دا خلاصہ ہے امانت ہے اساسہ ہے حسین و پیر حسین و پیر حسین آدم جڑا اصولاں تے کٹ جاوے اور حلیہ کی بات کروں گا جو یک با یک علی لگ دے جو یک با یک علی لگ دے مزاجاں فاطمی لگ دے جو یک با یک علی لگ دے مزاجاں فاطمی لگ دے جو پھل لگ دے کلی لگ دے حسین و پیر حسین آدم جڑا اصولاں تے کٹ جاوے جلال پور کے بہادروں یہ شعر جو پڑھ رہا ہوں سننا ہے لیکن سننے کے ساتھ اس شعر کو دیکھنا بھی ہے دیکھیں گے یہ شعر آپ کو نظر آئے گا سنائی تو دے گا لیکن آپ کو نظر بھی آئے گا توجہ چاہیے آپ کی جندے قاتل تباہ پھر دن نظر آ رہے ہیں آپ کو یہ مہینہ کون سا ہے اس سے پہلے والا کون سا مہینہ تھا اس سے پہلے نظر آ رہے ہیں آپ کو نظر آ رہے ہیں جندے قاتل تباہ پھر دن جندے قاتل تباہ پھر دن جلیل و روح سیاہ پھر دن جلیل و روح سیاہ پھر دن جو اتھ اتھ جا بجا پھر دن جلال پور بہاولپور ملتان رحیم یار خام جگہ جگہ اتھ اتھ جا بجا پھر دل دلیل